صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ذکر رب جو اللہ اللہ کرن وارا اسایوں یقیناً یا رسول اللہ چمن وارا اسایوں ناہے معبود بیو مالک سوائے اللہ تعالیٰ جے وہ حق آہے وہ حق آہے منجڑ وارا اسایوں یقیناً یا رسول اللہ چمن وارا اسایوں شفاعت جا نہ انکاری نہ منکر ہوں وسیلے جا کرامت معجزہ کن دے بدھن وارا اسایوں ذکر رب جو اللہ اللہ کرن وارا اسایوں اساں جی دل بھی ذاکر اساں اہل ذکر آیوں ولیان کھاں ذکر رب جو گھٹھن وارا اسایوں یقیناً یا رسول اللہ جوان وارا اسایوں درگاہ الہ آباد میں مرشد سبق ایڑو پڑھایو مسن ان جے ادا ان تے مسن ان جے ادا ان تے مرن وارا اسایوں ذکر رب جو اللہ اللہ کرن وارا اسایوں یقیناً یا رسول اللہ چمن وارا اسایوں